سبحان اللہ، اللہ تیری رحمت اور کرم دا کو اندازہ، 2 فرشتے لائے، ایک سجے کھبے، تو نیکیاں لکھ تو گناہ لکھ۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب بندہ گناہ کرتا فرشتہ قلم چکتا، یہ کھبا فرشتہ قلم چکتا، سجا روک دینا کہ 6 گھنٹے دی مہلت ہے، 6 گھنٹے تک نہیں لکھنا، شاید خدا دا بندہ رب کو معافی مانگے۔ رب دے اس بیر اور کرم دا کو اندازہ کر سکتا؟ مالک پہلی غلطی سے پکڑے وہ دا حق بنتا، اگر وہ پہلے اسے بھی سزا دے دے انصاف دی گل، کیوں جرم کیتا ہوتے مخلوق ہو، مگر کنا حوصلہ کہ پردہ رکھدا پہلا، جی اسے ویلے کوڑ ہو جائے کرے زنا کرنے والے نوں، جھوٹ بولنے والی زبان جڑی وہ خراب ہو جائے، لوکاں نے ننگا ہو جائے، مگر عمر گزر جاندی گناہ کردیاں پردہ پوشی، نہیں پتہ لگتا، کول بہن والا نوں نہیں پتہ لگتا بھی ساڈے دوست کی ہے ستار۔ اور حدیث پاک دے اندر آਉਂਦਾ دن قیامت دے نیڑے بلا کے اللہ پاک نے اپنے پردے چ لے جانا، جنہاں دا پیٹ رکھنا تو انہاں تے رحم کرنا، معافی جی منگنی چاہیے۔ جی اداں ہو جائے پھر گناہ گار بہت کچھ کما گیا، کنف بالکل دامن تے لے رہنا، کیا گل سن اے بھی گناہ تو کیتا بھی کیتا، بندے نوں بھول گئے ہونے ہیں، مگر جدوں دسنے حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمایا انہوں یہی نظر آنا بھی ہن اگے پیچھے سجے کھبے دوزخ، چھٹنے والا کوئی قصہ نہیں رہا۔ مینوں دے یاد کوئی نہیں، دفتر نکلائے تے پھر اللہ پاک فرمایا سارے میرے علم تے تینوں تد دسے بھی سمجھے نہ پتہ نہیں تے دنیا چ ویکھ لا دا پتہ نہیں کسے بندے نے لگن دیتا۔ تے اج بھی میں اپنے نبیاں اور فرشتیاں دے سامنے تینوں ذلیل نہیں کرنا چاہتا، انہاں دے سامنے نہیں گل کیتی، تینوں علیحدہ دسیا تے پردہ رہن تا، جا معاف کیتا اور بخشیا گیا تو خوش خوش دوڑدا آؤ گا کہ اللہ نے میرے تے رحم کر۔ فرمایا